خیر دے کہ پچا کون وخی باقی نشتا ایز باقی نشتا من عددیو پدے میدان کے زما عمر کو چڑو لگے دو زما عمر رضی اللہ عنہ تا بچے راگے سرے گرفتار دے مجرم گرفتار دے عمر دے وی نا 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 تر سوچے سجوان دے لا سزا مور کوئی کہ مرشم بے بستاس دے ورسو اختیاری من عددیو زمان عثمان کو قرآن شہید دے من عددیو زمان مرشد او زمان استاد مولانا محمد حسن جان شہید رحمت اللہ علیہ دے نکاح پر بانائی بوتلو وہی زمان نکاح اتارا من عددیو من با انشاءاللہ دے اسلام دا پارا دے قرآن و سنت دا پارا دے توحید دا پارا دے الہی کلمت اللہ دا پارا من خبرزان اللہ تا ورکڑے رب جسنگ حق زمان پر رضا دے انشاءاللہ اوپر کار پر خودو والا نیو کار پر خودو والا نیو کار پر خودو والا نیو اسونا برکئی انشاءاللہ من چڑو تا تیاریو من تو پکو تا تیاریو من ولی من پچڑو وخی خو من با انشاءاللہ دا محمدین عرصر ترسو انشاءاللہ تکبیر تکبیر تبلیغ والان جماعت ورطا پنشلون زما تبلیغ والا کسکی ناستی زما تبلیغ والا کسکی اوہلن شو لیکن دا مولانا الیاس رحمت اللہ علیہ فکر فاتن شو زما پیران حضرات شہیدان شو خود حاج امداد اللہ والا فکر فاتن شو یاد ساتھی منگ دی قربانی دا تیاریو اور وقت قربانی ورکو اے عزیزانو انشاءاللہ جن فتحہ مرگ فتحہ جن خوشحالی مرگ خوشحالی درد خوشحالی زمان محبوب فرمائی سوک دو قرآن شریف دو پارا سوک دو الہی کلمت اللہ دو پارا سوک دو سنت رسول اللہ دو پارا فمخ یو سپیڑ اخللا او صبر ادا کو واللہ العظیم ورد قیمت بیدا مخ دسو اللہ سبس کو مئی پشان دی پڑھتی گی من پسی جلسون مراو باسی روڑ مباندوئی تکلیف چاہتا مورکوی خیر رئی من دی لاؤشو خود چاہ زرد نے دردی گی چاہ زرد نے دکھ او صدمہ نہ رسی گی